فلاں بزرگ دے کول جائیے، فلاں پیر صاحب دے کول جائیے، فلاں ولی صاحب دے کول جائیے، جا کے دعا کروائیے، کوئی حرج نہیں، کروانا چاہیے پر میں تے کہاں گا او ایویں پھرنا تکے کھاندا، اور تیرے گھر دے اندر سب تو بڑا ولی اور تیرے گھر دے اندر سب تو بڑا پیر تیرا باپ بیٹھا، تیری ماں بیٹھی ہے، ماں دے پیر پھڑ کے ماں کولوں دعا کروا، اللہ ماپیاں دی دعا نو کدی رد نہیں فرماندے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو اور رات دا کافی سارا حصہ گزر چکا ہے۔ اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے نوجوان اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش اور محنت نو
شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے، میں کوشش کرانگا انشاءاللہ الرحمن کہ انتہائی اختصار نال چند باتاں اس حوالے نال تہاڈی خدمت دے اندر پیش کر سکا۔ دنیا دے اندر انسان دے بہت سارے ناطے، بہت سارے رشتے، بہت سارے تعلقات موجود ہویا کردے نے۔ ان بہت سارے رشتیاں چوں ایک رشتہ اولاد دا ماں باپ نال ہے، اور ماں باپ دا رشتہ اولاد نال ہے، اور اے او دنیا دے اندر رشتہ ہے کہ جدے متعلق اے کیا جا سکتا ہے کہ اخلاص تے مبنی ہے، سب نالوں بے لوس رشتہ ماں باپ دا اولاد دے نال ہویا کردا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس عظیم رشتے نو او اعزاز اور شان بخشے ہے کہ جتھے اللہ نے اپنی وحدانیت دا اعلان فرمایا، رب العالمین نے اپنی توحید دا اعلان فرمایا، اللہ ذوالجلال نے اپنی ذات دا تعارف اور اعلان فرمایا، اوتھے نال رب العالمین نے والدین دا تذکرہ فرمایا۔ اتنی اہمیت دا حامل رشتہ ہے کہ اپنی ذات دے بعد، اپنی وحدانیت دے بعد اللہ ذوالجلال نے ماں باپ دا تذکرہ فرمایا، اور قرآن دے اندر اس بات دا اعلان کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَقَضَى رَبُّكَ، ایکو بند کرو، آواز نہ بند کرو، آواز کھول دو، ایکو بیس بند کر کے آواز ذرا کھولو۔ توجہ فرمانا ذرا اللہ دے قرآن دے الفاظ تے۔ اللہ ذوالجلال فرمان دے نے وَقَضَى رَبُّكَ، دو چیزاں اللہ ذوالجلال نے اس مقام ذیشان دے اندر ارشاد فرمائیاں، بیان فرمائیاں نے، اور انہاں دونوں چوں ایک دا تعلق انسان دے ایمان نالے، عقیدے نالے، اور دوسرے دا تعلق انسان دی جان نالے۔ قرآن نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرمان دے نے وَقَضَى رَبُّكَ، جاگ دئیو، او جاگ دئیو، اللہ تو انو جیوندیاں بھی رکھے، جاگ دیاں بھی رکھے۔ بے شک گوڑے چھوٹے پھاڑ کے رکھو تے حالات ٹھیک نہیں گئے، جتی چکی جائے تے لب جاندی ہے، گوڑیاں دا ذرا مسئلہ مہنگی شہ ہے۔ اس واسطے جویں تہاڈا دل کردا ہے پاویں لمے پے جاؤ گھروں تسی سرانے سرونے لے آ کے، تے مینوں اللہ دے فضل نہ کوئی اعتراض نہیں، لیکن انی ذرا مہربانی فرماؤ کہ اے پتہ لگدا رہے کہ تاندلیاں والے دے باسی ماشاءاللہ اجے جیوندے بھی نے، جیوندے تے ہے او جاگدیاں دا پتہ نہیں، اجے جیوندے بھی نے تے جاگ دے بھی نے۔ اللہ تو انو جیوندیاں بھی رکھے، جاگ دیاں بھی رکھے۔ توجہ فرمانا انتہائی اختصار نال اللہ ذوالجلال فرمان دے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو، محبوب تواڈے رب نے فیصلہ فرما دیتا ہے اللہ تعبدوا الا ایاہ، ایک کسی دی عبادت نہ کیتی جائے مگر صرف کائنات دے رب دی عبادت کیتی جائے۔ اے لفظ اللہ جیڑا نا، اللہ مثال دے طور تے اسی کلمہ پڑھنے اللہ الہ الا اللہ،
کی معنی بندا ہے کوئی عبادت دے لائق نہیں، لا الہ کوئی مشکل کشا نہیں، لا الہ کوئی حاجت روا نہیں، لا الہ کوئی بگڑیاں بنانے والا نہیں، لا الہ کوئی نفع دینے والا نہیں، لا الہ کوئی نقصان پہنچانے والا نہیں، لا الہ کوئی بیٹیاں دینے والا نہیں، لا الہ کوئی بیٹے عطا کرنے والا نہیں، اے عرش والے ربا اے کوئی بھی نہیں، فرمایا ہاں ہاں کوئی بھی نہیں، میرے مالک ایتے ارشاد فرماؤ کوئی ہے بھی ہے کہ نہیں، فرمایا ہاں ہے وے الا اللہ، کی معنی بنے گا کوئی عبادت دے لائق نہیں الا اللہ مگر صرف اللہ، کوئی مشکل کشا نہیں الا اللہ مگر صرف اللہ، کوئی بگڑیاں بنانے والا نہیں الا اللہ مگر صرف اللہ۔ اوے حق بندا زبان تو اگر یہ ترانہ پڑھیا جائے ساڈی بد نصیبی اے وے کلمہ بھی پڑھی جانے لوکاں دے حق بھی کھائی جانے کلمہ بھی پڑھی جانے ظلم بھی کری جانے کلمہ بھی پڑھی جانے رشوت بھی کھائی جانے کلمہ بھی پڑھی جانے چوریاں کری جانے کلمہ پڑھی جانے ڈاکے ماری جانے کلمہ پڑھی جانے اللہ نال شرک کری جانے کلمہ پڑھی جانے نبی دی سنت دے اندر بدعت دی ملاوٹ کری جانے اور انج دے کلمے دی رب دے دربار چ کوئی حیثیت لا الہ دے آکھن کارن، لا الہ دے آکھن کارن تے ہور الہ نہیں کوئی الا اللہ دے آکھن کارن تے ایک صحیح کہ توئی اللہ میں صدقے جاواں تیرے پاک پیغمبر دی زبان نبوت تو نکلے الفاظ محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی، کلمہ پڑھ کے جے غیرانو پوچھے تیرا بیڑا ہی غرق گیوئی۔ اللہ اپنی توحید تے قائم رکھے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، تو اڈے رب نے فیصلہ فرما دیتا ہے کہ کسی دی عبادت نہ کیتی جائے مگر صرف کلے اللہ دی عبادت کیتی جائے۔ ہن اے دا تعلق ہے ایمان نال، اگے کی ہے اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں باپ نال چنگا سلوک کرنا ہے، اپنے ماں باپ نال احسان کرنا ہے۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔
رحمان دا اعلان تے رحمان دا پیغام ہے۔ فرمایا ماں باپ نہ چنگا سلوک کرنا، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما۔ اور کملیا تیری زندگی اندر اگر دونوں زندہ ہوں یا انہاں دوواں وچوں ایک زندہ ہوئے، انہاں دیاں خدمتاں کر کر کے رب راضی کر لے تے اللہ تو جنتاں حاصل کر لے۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما۔ تاندلے دے نوجوانوں اور میری قوم دیو شہبازوں، انہاں وڈیریاں دی قدر کریا کرو، انہاں دی خدمت کریا کرو، انہاں دا حیات انہاں دی قدر کریا کرو۔ میرا ایمان تیری بڈی ماں تیرے گھر دے اندر بیٹھی رہے، تیرا وڈیرا باپ تیرے گھر دے اندر موجود رہے، ایتھوں برتن اٹھا کے اوتھے رکھن جوگا نہ ہوئے، ایتھوں منجی چوک کے ادھر رکھن جوگا نہ ہوئے۔ میرا ایمان تیری امی تیرے ویڑے اندر بیٹھی رہ تے رب دیاں رحمتاں دا می واسدہ رہے گا، اللہ دیاں رحمتاں دا می واسدہ رہے گا۔ سبحان اللہ۔ انہاں جوڑیاں دی قدر کر لو، ماں زندہ یا ماں تے باپ دونوں زندہ نے۔ پچھلے دنوں اخبارات دے اندر ایک خبر چھپی ہے کہ سعودی عرب دی عدالت دے اندر ایک بندے نے کیس کیتا ہے، اور جس بندے نے کیس کیتا ہے او دی عمر کوئی 90 سال دے قریب ہے، او دا وڈا بھرا او دی عمر کوئی 100 سال دے قریب ہے، تے ماں اجے زندہ ہے، ماں اجے زندہ ہے۔ چھوٹے بھرا نے وڈے بھرا دے خلاف عدالت وچ دعویٰ دائر کیتا ہے۔ پتا دے کی انہیں آکھیا جی ساری زندگی میرے وڈے بھرا نے ماں دی خدمت کیتی ہے، ہن ماں دی خدمت دا مینوں موقع دیتا جائے۔ ساڈا حال کی ہے، ساڈا حال کی ہے، ساڈی حالت ایوے جنہ چر بابے دی جیب وچ پیسے نے انہاں چر وہ آندا ہے میرا ابا ہے، وہ آندا ہے میرا ابا ہے، وہ آندا ہے میرا ابا ہے۔ جنی دیر ماں دی جیب چ پیسے نے وہ آندا ہے میری ماں ہے، وہ آندا ہے میری ماں ہے، وہ آندا ہے میری ماں ہے، تے پلے تیلا کوئی نہ ہووے وہ آندا ہے تیری ماں ہے، وہ آندا ہے تیری ماں ہے، وہ آندا ہے تیرا باپ ہے۔ اوتھے دعویٰ دائر کی انہیں کیتا ہے، انہیں آکھیا جی وڈے بھرا نے ساری عمر ماں دی خدمت کیتی ہے، اور مینوں موقع دیتا جائے میں اپنی امی دی خدمت کر لواں۔ جج عدالت دا جج پریشان ہے، فیصلہ کرن دی ہمت نہیں پہ رہی۔ ماں دی نو عدالت دے اندر طلب کر لیا، کہنے لگا ماں جی میرے کو فیصلہ نہیں ہو پا رہا، میری مشکل ذرا تسی حل کر دیو، تسی آپ جیڑے بیٹے کو رہنا چاہندے ہو آپ فیصلہ فرما دیو۔ ماں رو کے کہن لگی جج صاحب میرے دوویں ہی پتر میریاں اکھاں دے چین نے، میرے دوویں بیٹے میرے دل دا قرار تے میرے دل دا سکون نے، فیصلہ تساں کرنا ہے، مینوں جتھے آرڈر فرماؤ گے میں اس بیٹے دے گھر چلی جاواں گے۔ عدالت دے جج نے اس وڈیرے 90 سال دے بابے دے حق وچ فیصلہ کر دیتا، اگے اینا عرصہ وڈے بھرا نے ماں دی خدمت کیتی ہے، ہن چھوٹے نو حق ملنا چاہیے۔ تاندلے دے باسیو عدالت وچ 100 سال دا بابا ٹائی مار کے رون لگ پیا، آندا ہے میری بد نصیبی میرے کولوں ماں دی خدمت دا موقع کھس گیا ہے۔ جوڑا دے
اے او ماں جے جدے قدمہ تھلے عرش والے نے جنت رکھ چھڑیے، اور نصیباں والے ہو قسمتاں والے ہو، مر جان تے بعد وچ رون دا فائدہ کوئی نہیں، مر جان تے بعد وچ پچھتان دا فائدہ کوئی نہیں۔ اج زندہ نے تے انہاں بزرگاں دی خدمت کر لو، انہاں کولو دعاواں لیا کرو، بلکہ میں تے اس طرح بھی کہا کرنا وا، ایویں لبدا پھرنا فلاں بزرگ دے کول جائیے، فلاں پیر صاحب دے کول جائیے، فلاں ولی صاحب دے کول جائیے، جا کے دعا کروائیے، کوئی حرج نہیں، کروانا چاہیے، پر میں تے کہاں گا او ایویں پھرنا تکے کھاندا، اور تیرے گھر دے اندر سب تو بڑا ولی اور تیرے گھر دے اندر سب تو بڑا پیر تیرا باپ بیٹھا ہے، تیری ماں بیٹھی ہے، ماں دے پیر پھڑ کے ماں کولو دعا کروا، اللہ ماپیاں دی دعا نو کدی رد نہیں فرماندے۔ انہاں دی قدر کر، عزت کر، قرآن آندا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کریما۔ ماپیاں کولو دعاواں لیا۔ ایک ہور گل بھی جے، ماپیاں واسطے بھی نبی پاک دا ایک فرمان گرامی ہے، نبی علیہ السلام فرماندے نے اولاد واسطے جدوں بولو چنگا بولیا کرو، اولاد نو بد دعا نہ دیا کرو۔ ساڈیاں کئی بہناں دی عادت ہوندی ہے، غصہ چڑھ گیا تے آندی ہے وے جا تیرا ایکسیڈنٹ ہی ہووے، غصہ چڑھ گیا آندی ہے وے جا تیرا جنازہ ہی نکلے، غصہ چڑھ گیا تے میرے آقا نے فرمایا غصے وچ بھی اولاد نو بد دعا دینی چاہیے دی۔ عقل مند بندے غصے وچ بھی اولاداں نو بد دعا نہیں دیا کر دے۔ ایک واقعہ بڑا عجیب واقعہ، حضرت شیخ عبد الرحمن السدیس کعبے دا امام، اللہ انہاں دی حفاظت فرمائے، اخبار نو انٹرویو دے رہے نے تے گل کر دیاں فرمان لگے ایک ذہین فتین نوجوان، اور یہ تو انہوں پتہ ہے کہ جیڑے بچے نسبتاً ذہین زیادہ ہوندے نے وہ شرارتی بھی بہتے ہوندے نے، جڑے ذہین بہتے ہوندے نے وہ شرارتی بھی زیادہ ہوندے نے۔ آندے نے 8-9-10 سال دا ایک نوجوان بچہ بڑا ہی ذہین ہے تے شرارتی بھی بڑا۔ ایک دن گھر دے اندر مہمان آ گئے نے تے عجیب گھر دی حالت ہے، گھر ماڑا پلے شے کوئی نہیں، غریبی ہر پاسے نظر آوندی ہے۔ مہماناں واسطے کھانے دا انتظام، مہمان واسطے کھانے دا انتظام کیتا گیا، ہانڈی پک گئی ہے، دسترخوان لگ گیا ہے، مہمان آگے کھانا رکھن دیاں تیاریاں ہو رہی نے۔ اے نوجوان باہروں کھیڑدا آیا، انہیں ہانڈی دا ٹکن چکیا تے وچ مٹی پا دیتی۔ ہن تسی اندازہ کرو، ہاں گھر بھی ماڑا ہوئے غریب ہوئے اگے ہی پتہ نہیں ہانڈی کیویں پکائی ہے تے او بھی ضائع ہو جائے تے پھر بی بی دا پارا تے 200 تو بھی تاں ٹپ جاندا ہے، پھر تے تاں ٹر جاندا ہے تے غصے وچ آ کے بھلا کی دا کی نہیں بندہ کہہ سکدا تے غصہ ماں نو بڑا چڑھیا تے غصے چاندی ہے وے جا دفع ہو، اللہ تینوں کعبے دا امام بنا دے۔ عقل مند غصے وچ بھی اپنی زبان تو انج دے الفاظ استعمال نہیں کر دے جڑے اولاد دے حق وچ بہتر نہ ہون۔ آندی ہے وے جا تینوں
اللہ کعبے دا امام بنا دے۔ تے شیخ عبد الرحمن السدید اے واقعہ بیان کر کے تے زاروں کے تار رون لگ پیندے نے تے فرمان دے جے پتا جے او نوجوان کون ہے؟ او میں عبد الرحمن جی دی ماں دی بد دعا نے مینوں کعبے دا امام بنا دیتا ہے۔ میرے بھائیو ماپیاں کولوں دعاواں لیا کرو، اپنے ماپیاں دی خدمت کر، انہاں دے دلوں تکے نال دعاواں نکل دیا نے۔ بلکہ مینوں یاد آیا خطیب پاکستان مولانا محمد حسین شیہوپوری اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے۔ حضرت خطیب پاکستان رحمت اللہ علیہ دے متعلق آندے نے کہ انہاں دے والد گرامی گینٹھیے دے مریض سن، چل پھر نہیں سن سکدے، ٹر پھر نہیں سن سکدے، تے مولانا دی عادت سے جمعہ پڑھان واسطے تشریف لے جاندے تے اپنے باپ نو موڈیاں تے چک کے مسجد وچ جاندے ہون تے جنوں دو حرف بولنے آ جان او بندے نو بندہ ہی نہیں سمجھدا، جنوں دو حرف بولنے آ جان او پیو نو بھی آندا مینوں علامہ صاحب آکھیا کرو، مینوں حضرت صاحب کہہ کے بلایا کرو۔ اور بے نصیبہ تینو حضرت صاحب کہن والی لکھاں دنیا، تینو شیخ صاحب تے علامہ صاحب تے مفتی صاحب کہن والی لکھاں دنیا، بے تکلفی نال تیرا نام لین والی جے امی ابو زندہ نے تے اللہ دا شکریہ ادا کریا کر۔ ایک ڈاکٹر صاحب نا عبد الغفور نامی بندہ ماں وڈیری عمر دے اندر فوت ہو گئے تے زاروں کے تار روندہ پیا، لوگاں نے ساتھیاں نے حوصلہ دیتا، تسلی تشفی دیتے، انہاں کہا ڈاکٹر صاحب اللہ دیاں مرضیاں انج سن، اللہ نے توانو خدمت دا موقع دیتا ہے، تو سا ماں دیاں خدمتاں کیتیاں نے، جانا دے بہرحال ہے ہی ہے۔ تے ڈاکٹر صاحب کہن لگے گلاں ساریاں سچیاں نے، خدمت بھی میں نو اللہ نے کرن دا موقع دیتا، میں خدمت بھی کر کے اپنا دل راضی تے مطمئن کیتا، رونا اس گل دا نہیں، رونا اس گل دا ہے اگے میں سارا دن کروں باہر رہندا سا، کوئی میں نو ڈاکٹر صاحب کہہ کے بلاندا، کوئی میں نو سر جی کہہ کے بلاندا، کوئی میں نو استاد جی کہہ کے بلاندا، تے شام نو جدوں میں اپنے گھر آوندا میری ماں مینو آواز دے کے آندی بے غفوریا لیٹ آیا، آندہ سر جی کہن والے بڑے نے پر غفورا کہہ کے ہن بلان والی امی دنیا تے کوئی نہیں۔ میرے بھائی میرے برادر اللہ دا شکریہ ادا کر جے امی تے ابو زندہ، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اور ایڈا عظیم وجود اللہ ذوالجلال نے تیرے واسطے بہترین بنایا، اینا پیار تے انی محبت کرنے والی ہستی کیڑی ہے کہ سردیوں گرمیوں کرے حفاظت۔ ایک ویلا سی تو کمزور سے تیرے ماں باپ طاقتور سن، ایک ویلا سی تو کمزور سے تیرے ماں باپ طاقت والے سن، ہن حالات بدل دے جا رہے ہیں، دن سدا ایک جیسے نہیں رہندے، ہن تو طاقتور ہو رہے ہیں، تیرے ماپے کمزور ہو رہے ہیں، اور نہ بچپن دے اندر تیریاں خدمتاں کیتیاں نے، ہن تیرا حق بندا ہے تو اونا دیاں خدمتاں کر، تے ماں نے تے خدمت دا حق ادا کر دیتا ہے، فرماندے نے سردیوں گرمیوں کرے حفاظت، بہت پیار زیادہ تھوڑا سوندی لوریاں دیندی، تھوڑا سوندی لوریاں دیندی، تے خدمت وچ امادہ، تو روے تے دوڑی آوے، تو روے تے دوڑی آوے، جند کرے قربانی،
لاڈ لڈاوے پیار کماوے تے دور کرے پریشانی اللہ ذل جلال فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ اور سونیا ماپیاں دے نال محبت کر اللہ نے وصیت نصیحت فرمائی ہے میں قربان جاواں رب العالمین نے تینوں ایسا عظیم جوڑا عطا فرمایا میں دس رہا سا مولانا رحمت اللہ علیہ باپ نو کندیاں تے اٹھا کے مسجد دے اندر لے کے آندے باپ نو سامنے بٹھاندے تے آپ ممبر تے چڑھ جاندے کتنا خوش نصیب ہو باپ ہے آپ سامنے بیٹھا تے بیٹا ممبر رسول تے اللہ دا قرآن پڑھ دے پیا باپ سامنے بیٹھا تے بیٹا مصلی رسول تے پیغمبر علیہ السلام دی حدیث دا درس دیندا پیا کتنا خوش نصیب باپ ہے دعا کرو اللہ سانو بھی اپنی اولاداں نو اس راہ چلان دی توفیق عطا فرما دے باپ سامنے لے آ کے بٹھان دے آپ خطبہ ارشاد فرمان دے فارغ ہو کے باپ نو دوبارہ کندیاں تے اٹھان دے اپنے کار تشریف لے جان دے تے باپ اکثر ایک دعا دیا کردہ سے محمد حسین بیٹا تو میں نو موڈیاں تے چکی پھرنا میری دعائے لوکی تینو تلیاں تے چکی پھرن بیٹا تو میں نو موڈیاں تے چکی پھرنا میری دعائے لوکی تینو تلیاں تے چکی پھرن علماء جان دینے بزرگ جان دینے اساں اپنیاں اکھاں نال ویکھے آئے مولانا نو زندگی دے آخری ساواں تک لوگ تلیاں تے چکی پھرنے مولانا نو لوگ واقعی تلیاں تے چکی پھرے نے میں من لینا اصل تے سارا نتیجہ اللہ ذل جلال دی رحمت دا نتیجہ ہے میں من لینا مولانا دی محنت بھی ہے لیکن انہا ساریاں چیزاں دے نال نال اگر اے مرتبے تے شانہ ملیاں نے تے ماپیاں دیا دعاواں نال ملیاں نے ماپیاں کولو دعاواں لین دی کوشش کریا کرو میں دس سے ریاضاں اللہ ذل جلال نے قرآن دے اندر اعلان فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما انہوں جدوں بلانا ہے انہوں جدوں گل کرنی ہے نرمی نال گل کرنی ہے پیار نال گل کرنی ہے اسا انج دے بدبخت نوجوان بھی ویکھے نے جڑے ماں نو کتی کہہ کے گھروں کڈ دیندے نے اور یار ماں دا بھی تے حوصلہ ہے نا اس بدبخت نوجوان بیٹے نے ماں نو اپنے گھروں دھکے دے کے باہر کڈ چھڑیا تے ماں اپنے بیٹے دے گھروں نکلے گلی دے اندر کھڑی ہے ایدیاں اکھاں چو موٹے موٹے اتھرو ڈگ دینے بیا اللہ دی قسم ہے جے جزا سزا دنیا دے اندر مقرر ہوں دے شاید تیری ماں دے آنسوਆਂ دی وجہ تو اللہ تینو زندہ زمین چ غرق فرما دیں دے پر اے جزا سزا تے اللہ نے آخرت موقوف فرما دیتی ہے ماں دروازے نکل کے پتر بدبخت نوجوان بیٹے نے ماں نو دھکے دے کے گھروں کڈ دیتا ہے تے ماں گلیچ کھلوتی ہے آسماناں دی طرف نگاہاں چوکے آندی ہے اللہ جو اے دے کولو ہو سکیا انہیں کر لیا پر مینوں اے دا دکھ کوئی نہ وکھائیں
اللہ جو اے دے کولوں بن سکے انہیں کر لیا اللہ مینو اے دا دکھ نہ وخائے یعنی ماں دا اتنا اللہ نے کلیجہ بنایا میرے بھائی زندہ نے تے انہاں دی خدمت کریے زندہ نے تے انہاں دی قدر کریے زندہ نے تے انہاں دی عزت و احترام کر کے دعا ماں لئیے ورنہ بعد دے اندر پچھتان دا فائدہ کوئی نہیں اے او ہستیاں نے کہ جنہ دیا کمیاں تے انسان زندگی اندر قدم قدم تے محسوس کر دے قدم قدم تے انہ دیا کمیاں محسوس ہوندیاں نے تسی دور نہ جاؤ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نو اللہ نے کیڑا مرتبہ نہیں عطا فرمایا اللہ نے دوواں جہاناں دیا سرداریاں عطا فرما دیتیاں نے عزتاں عظمتاں دے تاج اللہ نے میرے پاک پیغمبر دے سر پاک تے ٹکا دیتے نے لیکن اس دے باوجود کائنات دے امام علیہ السلام ہر قدم تے اپنی امی نو یاد فرمایا کر دے قدم قدم تے ماپے دیاں یاداں ستان دیا نے اور ایک ہوئی وجہ جدو آقا علیہ السلام ایک سفر تو واپس تشریف لے آ رہے ہیں صحابہ دی جماعت میرے آقا علیہ السلام دے نال ایک جگہ تے پیارے پیغمبر نے پڑاؤ ڈالیا صحابہ اپنی اپنی جگہ آرام فرما رہے ہیں کائنات دے امام علیہ السلام اپنی جگہ تو اٹھے حضور علیہ السلام ایک مٹی دی ٹیری دے لاگے جا کے بہ جاندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس ٹیری دے لاگے تشریف فرمانے انہوں کدی سجیوں برابر کر دینے کدی کھبیوں برابر کر دینے پیارے پیغمبر نالے مٹی برابر کری جا رہنے نالے زاروں کے تار روئی جا رہنے میرے نبی اکھاں جو آنسو بہائی جا رہنے اور تاندلے والے دے باسیوں او پرانیاں یاداں تے آج ستا رہیاں ہون گیا آخر بندے دے دل دے اندر خیالات آؤندے نے عرصہ دراز گزر گیا یہی تے او جگہ جتھے میرے پاک پیغمبر علیہ السلام کو لو اللہ نے مانو جدا فرما دیتا میری سرکار اپنی امی دے قریب بیٹھے نے تے بی بی آمنہ ایک بی بی ام ایمن پیارے پیغمبر علیہ السلام تیسرے عمر جے تھوڑی ہے تے ام ایمن پیارے پیغمبر علیہ السلام دے کول نے بی بی آمنہ آواز دے کے فرمان دیا نے نی ام ایمن اے میرا یتیم محمد اے دیاں باواں جا کے سردار عبدالمطلب دے حوالے کر دینا اے دیاں باواں سردار عبدالمطلب نو جا کے پھڑا دینا میرے والوں جا کے عرض کرنا میرے والوں گزارش کرنا کہ اے دورا یتیم اینو امی دا پیار بھی تساں دینا اینو امی دا پیار اینو ابو دیا محبتاں تے شفقتاں بھی تساں دینیاں میرے آقا اپنی امی جان دے قریب تشریف فرمانے مانو بھی اندازہ ہو رہا شاید میں زیادہ دیر ہن اپنے لخت جگر دے کول نہیں رہ سکاں گے یار مرضیاں تے میرے مالک دیاں چل دیا نے نا بی بی آمنہ پتہ نہیں دل دے اندر کیڑیاں کیڑیاں سوچا کیسے کیسے پروگرام بنان دی ہوئے گے میں اپنے لخت جگر دیاں پروشاں کران گے میرا لال جوان ہو جائے گا میں ایدیاں نکاح تے دیاں شادیاں کران گے میرے پوترے ہوں گے میں انہوں کھڑان دیا اپنی زندگی پوری کر جاوان گے پر جان دے ہو ایتے مرضیاں میرے مالک دیا نے سارے ماپیانو اولاداں دیاں خوشیاں ویکھنیاں نصیب نہیں ہوندیاں بی بی آمنہ پیارے پیغمبر علیہ السلام دی ماں حضور علیہ السلام لاگے تشریف فرمانے کدی میرے محبوب دا متھا چم دی ہوئے گے کدی اپنے لال دے رخساراں تے بوسے دین دی ہوئے گے کدی میرے محبوب دے مبارک ہتھانو چم دی ہوئے گے تے نال فرمان دیاں
نے مکہ دور تے دور مدینہ، مکہ دور تے دور مدینہ، خیشاں خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی، اے بات برابر ہوئی، چھوڑ چلی میں وچ پردیساں، چھوڑ چلی میں وچ پردیساں، بال یتیم نے مانا، کون مقدر موڑن والا، تے غالب حکم ربانا، اے میرے شہزادیا ویکھنا مینو نصیب نہیں ہویا، میرے بیٹے ویکھنا مینو نصیب نہیں ہویا، تیرا بلند ستارہ ویکھنا گیا تیری صورت، تیرا باپ پیارا، پرانی یاداں اج میرے آقا علیہ السلام نو آ رہی نے، آقا روئی جا رہے نے، نالے مٹی برابر کر دینے بے، صحابہ دیاں نظروں پہیاں میرے آقا علیہ السلام دے کول آئے، نبی نو روندیاں ویکھیا تے صحابہ دیاں اکھاں ڈل پیندیاں نے، عرض کر دینے سونےو اج کیوں انہاں بے ساختہ روئی جا رہے ہو؟ آؤ فرما دینے صحابیو اے میری ماں آمنہ دی قبر، اے میری امی آمنہ دی قبر، اللہ کو لو اجازت لئیے تے اللہ نے قبر دی زیارت دی اجازت عطا فرمائیے، میرے بھائی میرے برادر سوچا تے اوندیا نے نا، شاید میرے پیغمبر علیہ السلام سوچ لے ہونگے، امی تسی آندے سونا میں تینوں عزتاں پاندے ہم ویکھنا چاہنیا، تسی آندے سونا میں تو عظمتاں پاندیاں ویکھنا چاہنیا، امی تسی فرمان دے سونا اے میرے بیٹے میں تینوں سرداریاں مان دیاں ویکھنا چاہنیا، امی والا ویکھو تے صحیح اللہ نے تواڈے بیٹے نو کنیاں عزتاں تے عظمتاں عطا فرما دتیاں نے، جان والے ٹر جایا کر دینے واپس نہیں آیا کر دے، اس واسطے زندگی ایک دفعہ ہی ملنی ہے، اینا وڈیریاں بزرگاں اینا بڑھیاں ماپیاں دی خدمت کر لے، باپ زندہ ہی تے باپ دی خدمت کر، ماں زندہ ہی تے ماں دے پیر دبایا کر، ماں کولو دعاواں لیا کر، تے جے فوت ہو گیا نے تے آکھیا کر رب رحمہما کما ربیانی صغیرا، ماپیاں نال محبت دا انداز یہ زندہ نے انہاں دی قدر کرو، عزت کرو، خدمت کرو، اور اگر اپنے مالک دے ہاں پہنچ گئے نے انہاں واسطے رب کولو رحمت دی تے بخشش دی دعا کرو، انشاءاللہ الرحمن اللہ دنیا دے اندر بھی عزتاں عظمتاں نصیب فرمان گے، کل قیامت دے دن اپنے دربار اندر بھی رب العالمین عزت نال مالا مال فرمان گے۔ اللہ کولو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ ساڑھے بھائی عثمان اسلم حفظہ اللہ انہاں دی والدہ محترمہ انہاں واسطے دعا فرمانا، اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔